کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون أوتيت الشفاعة۔ جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا، سندا روے عرشاں دا جج تینو یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا، بن کے توڑ مدینے دے رستے آندی کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں، ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں، اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں، نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے، گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علا کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم صاحبوں اور ساتھیوں، آج دا مبارک اور مقدس خطبہ جمعہ جس دا عنوان ہے افضلیت مصطفیٰ علی الانبیاء، کہ میرے پیغمبر نو عظمتاں شانہ مقام مرتبت جو اللہ نے 1,24,000 انبیاء تے عطا کی تھی، جنہ خوبیاں دے نال ساڈے محبوب نو اللہ نے نوازیا ہے، انہاں خوبیاں دے نال 1,24,000 نبیاں چو اللہ نے کسے نو نہیں نوازیا۔ لوگ تے دنیا دے پیر لئی پھر دے رہے نا، میں گل کر رہا انبیاء دی،
پوری کائنات کے اندر اللہ نے 18,000 مخلوق بنائی ہے، بعد نے کہا 70,000 مخلوق ہے، بعد نے کہا 14,000 مخلوق۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے وَمَا يَعْلَمُ جُنُودَ رَبِّكَ إِلَّا هُوَ، لشکر تے مخلوقات دا علم کسے جن انسان کو نہیں بلکہ صرف رب رحمان دے کول ہے۔ لیکن ساریاں مخلوقاں دے وچوں اللہ نے انسان نو سب تو اعلیٰ بنایا ہے۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء نو افضل بنایا ہے۔ پھر 1,24,000 انبیاء دے وچوں 315 یا 313 رسولاں نو افضل بنایا ہے۔ پھر 313 رسولاں دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا ہے۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، پنجویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر انہاں 5 رسولاں دے وچوں ذات، بات، صورت، سیرت، حسب نسب دے لحاظ نہ سب تو اعلیٰ، سب تو بالا، بلکہ سب تو بالا تر اگر بنایا تے آمینہ دے لال محمد نو بنایا صلی اللہ علیہ وسلم۔ آپ دی عظمت شان مقام دا مقابلہ دنیا دی کوئی شخصیت نہیں کر سکتی۔ سنن دارمی دی روایت ہے آقا حرم چ لیٹے، آسمان تو 2 فرشتے آئے، ایک فرشتہ زمین آسمان کے درمیان معلق رہا ہے، دوسرا فرشتہ نیچے آیا۔ آقا فرماندے نے میں لیٹے ہاں تے او فرشتہ آندا ہے ہوا یہ وہی ہے جہدے ول بھیجیا گیا۔ ہاں جی یہ وہی۔ آقا فرماندے نے ترازو منگایا گیا، ایک پلڑے چ مینوں بٹھایا گیا، دوجے چ ایک بندہ اور بٹھایا گیا، ترازو اٹھایا گیا، میرا پلہ بھاری۔ پھر آقا فرماندے نے 10 بندے بٹھائے گئے، پھر بھی میرا پلہ بھاری۔ 100 بٹھایا گیا، پھر بھی بھاری۔ 1000 بٹھایا گیا، پھر بھی بھاری۔ 10,000 ایک پلے چ بایا گیا، پھر بھی میرا پلہ بھاری۔ اتلا فرشتہ تھلے والے نو آندا ہے اے کی گن گن کے تولن دے ہیں؟ آقا فرماندے نے پوری کائنات ایک پلڑے چ سٹی، میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی۔ تیری پرواز کے تو لوح و قلم تک پہنچا، میری پرواز کے میں تیرے قدم تک پہنچا۔ کوئی دنیا کائنات دے جنہیں پیر نے اجے قیامت تک پیدا ہونے نے تے جنہیں ٹر گئے نے یہ سارے ہی اس پلڑے دے اندر سن، لیکن پوری کائنات وچوں اللہ نے سب تو زیادہ عظمت، شان، مرتبت اور فضیلت اگر عطا کی تھی ہے تو ساڑھے محبوب محمد نو عطا کی تھی ہے، اونچی کہہ دے صلی اللہ علیہ وسلم۔ نمبر 1 جیڑیاں خصوصیات اللہ نے اپنے نبی نو دیتیاں، افضلیت مصطفیٰ علی الانبیاء۔ بڑی توجہ نہ میری بات نو سننا ہے۔ پہلی خصوصیت ہے کہ اللہ نے اپنے نبی دے وجود نو رحمت بنایا ہے۔ یہ خصوصیت کسے نبی نو نہیں دیتی۔ جتنے انبیاء دنیا تے آئے کسے نے قوم واسطے عذاب منگیا،
نبی وچ ہوندے سن عذاب اتوں نازل ہوندا سی اللہ نے نبیاں نو بچایا تے انہاں تے جڑے ایمان لے آئے انہاں نو بچایا باقی انہاں دے کول ہی پوریاں بستیاں چوک کے اللہ نے الٹا دتی کئیاں بستیاں واسطے پہاڑ دو کھلے بستیاں نو درمیان تی رکھ کے دو پہاڑاں نو میل دیتا لیکن مشرکین مکہ آئے نبی علیہ السلام مکے چ موجود نے تے مشرکین مکہ آن کے آندے نے ملتزم نو پکڑ کے مقام ملتزم کیڑی جگہ ہے حجر اسود تو لگ کے تے بیت اللہ دے درمیان دروازے تک یہ ساری جگہ مقام ملتزم ہے جدو تے اسرا ہاتھ پیندے نے نا تے دھیان تا ہوندا ہے تے بندے دا سینہ ایٹومیٹک بیت اللہ دے سینے نہ فٹ ہو جاندا ہے تے پھر جیڑی ٹھنڈ اوتھے پیندی ہے ماں دی گوچ بھی نہیں پیندی بول دے نے بابا سمسام ایویں تے نہیں نہ تڑبیا آندے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل ماہی جوانال دو لین دے تیرا بوا چھڈ جاواں کتے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینو لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سدا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے مشرکین مکہ ہوندے نے کی آندے نے ملتزم نو پکڑیا تے آندے کی نے قرآن سن لو آندے نے وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ اللہ میری توبہ بیت اللہ دے غلاف نو پکڑ کے ملتزم نہ چمر کے آندے نے پاویں تیرا نبی سچا حق تے وے اسی نہیں من دے کنی جرت دا کام پاویں تیرا نبی سچا حق تے وے اسی نہیں من دے ایتھی بس نہیں چلو ایتھی بس ہو جائے آندے نے فَأَمْتِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ ساڑھے تے پتھران دا می پاسی نہیں من دے ساڑھے تے عذاب پیج دے اسی نہیں من دے پاویں تیرا نبی سچا حق تے وے اسی نہیں من دے اتو آواز ہوں دیئے میرے آ محبوبہ اوے کتھے آن کے کی بیان دینے جتھے میں کدی دعا نو رد نہیں کیتا لیکن میں انہاں دے اتے عذاب کیوں نہیں پیجنا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ سونیا جب تک تھوڑی ذات نچ موجود ہے اے ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگن گے میں عذاب بھیجنا ہی نہیں کیوں تیری ذات رحمت ہے سونیا جتے رحمت ہوئے اوتھے کدی زحمت نہیں ہوندی ہون نبی جتے حاضر ناظر زندہ ہوئے مشرکین مکہ عذاب منگن بھی تے ہوندہ پاکستان چ نبی پاک حاضر ناظر زندہ نے تھے عذاب کیوں ہوئے ہمیں گائی عذاب نہیں
اور 150 روپیے لیٹر پٹرول ہو گیا ہے، جب بھی آندے نے ودنا ہے، یہ عذاب نہیں، 150 روپے چینی ہو گئی ہے، دالا کتھے ٹر گئیاں، غریب آدمی واسطے تے عذاب ہی ہے نا، بول دے نہیں، غریب آدمی واسطے تے عذاب ہی ہے۔ تو میرے بھائیو ایک عذاب نہیں، مہنگائی، قتل و غارت، بد امنی، بے شمار، کتے زلزلے، کتے سیلاب۔ میرا صرف اینا کوہچن ہے کہ اگر نبی دی ذات پاکستان چ حاضر ناظر ہے پھر عذاب کیوں؟ بس اے مسلک اہل حدیث، بس قرآن کہہ رہا ہے کہ تھوڑی ذات جتھے حاضر ناظر ہوئے اتھے عذاب نہیں آؤندے، پاویں مشرکین مکہ بیت اللہ نہ چمبڑ کے بھی منگن۔ تے جے نبی علیہ السلام حاضر ناظر نے پھر تجھے دی بیعت کیوں؟ بول دے نہیں۔ جس بی بی دا خاوند گھر ہوئے وہ لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے، انہوں کوئی عزت والی آندہ ہی نہیں۔ عزت والی تے ہوئی ہے جدا خاوند گھر نہیں تے وہ بوئیوں بھار نہ ویکھے۔ او ساڑھے بھائیو، ساڑھے ویرو، ایس کتاب دے اتارن والے دی قسمیں سانو تھوڑا احساس ہے کتے تسی جہنم دا بالن نہ بن جاؤ۔ میں ہوا مولانا آصف ربانی صاحب میری جماعت دے خطباء علماء ہون، ساڑھا دل کردہ ہے تسی این جائز کم نہ کرو۔ اج میں ملتان دے اندر جی نبی دے میلاد دے جلوس حور بھی آ گئی ہے۔ میں کیا وہ کیسی حور ہے جنہوں چوک سے بٹھا کے سارا جہان ہی ویندہ پیا، جیڑیاں حوراں نے حور مقصورات فی الخیام، وہ تے خیمے اج بند ہون گیاں، وہ نہ حوراں دے اتے کسے غیر دی نظر پینی نہیں، لم یتمسہن انسن قبلہم ولا جان، وہ حوراں ایسیاں نے جنہوں کسے جن انسان نے چھونا ہی نہیں، رابان دے نے وہ نہ حوراں دے اتے کسے دی نظر پینی نہیں، وہ دی پینی ہے جنہوں حور ملنی ہے، ایک ایسی حور ہے جڑی چوک چی بیٹھی ہے۔ تے نالوں نے بھی کیا، انہیں کیا 30,000 مکیا ہی 13 دیتا نے باقی دیتا ہی نہیں، انہیں مقدمہ کر چھڑیا ہے۔ نال پھر اے بھی ہے کہ نبی پاک بھی حاضر ناظر وچنے، کرسی ایک ڈٹھی ہے تے آقا بھی بیٹھے نے، حور سامنے بیٹھی ہے، اور میں کیا شرم نہیں جے ہوں دی اس محبوب نو ویچ بٹھا کے غیر محرم عورت ویچ بٹھائی جے آقا ویخ دینے پہ، اس تو وڈی کو بے حیائی ہے۔ اماں جی عائشہ فرما دیا نے میرے آقا اندر اینا شرم و حیا سی کہ عرب دیاں کواریاں عورتاں چ بھی اینا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کر دیتا ہے۔ تسی نبی دے حیا دا مذاق اڑا ہے۔ نبی علیہ السلام نے اماں جی عائشہ دے حجرے دے اندر ایک پردہ لٹکیا، پردے دے کپڑا آر پارے ایسرا، جیڑی بی بی آؤں دی بیعت کر وہ کپڑے دا پلو پردے دے اندر وار پھڑ دی، نبی علیہ السلام اندروں پھڑ دی، اے بیعت ہو گئی۔ ایک بی بی آئی دیہاتی، انہیں پردے دے تھلے ہوں دی ہاتھ اگے کی تھے، بھی ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت کری تھی، انگلہ آگے گئیاں، اے انگلہ نبی علیہ السلام نے خیر عورت دیاں انگلہ نو ویکھیا آنکھاں نو بند کر لیا، پھر اس عورت نو نہیں کیا ہاتھ پیچھے کر لیا، عائشہ اس عورت نو کہ ہاتھ پیچھے کر لے، محمد کسے غیر محرم عورت دیاں انگلہ بھی نہیں ویکھنا چاہتا، اور تسی نبی دا مذاق اڑا ہے، حیا نہیں آئی۔ نبی دی ذات اتنی بابرکت ذات ہے، اور نبی دی ذات رحمت ہے، نبی دی ذات رحمت ہے۔ حلیمہ لین واسطے آئی، ساریاں سواریاں آئیاں مکے عمرات بچے لے کے چلیاں گئیاں، پیچھے رہ گئی، اور جیڑیاں میرے نبی نو چھڑ کے گئیاں انہاں دے نام و نشان ہی مٹ گئے، جنہیں نبی نو چک کے سینے نہ لایا قیامت تک اللہ نے حلیمہ حلیمہ کرا چھڑی۔
اور رحمت للعالمین قاضی سلمان منصور پوری نے لکھا ہے جدے باپ دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیا دا نام حلیمہ ہوئے، جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گوچ جنم لیا ہوئے، حلم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا۔ حلیمہ آئیاں پتا کیتا بچہ، انہوں نے کہا سارے چلے گئے، صرف ایک یتیم رہ گیا، یتیم رہ گیا۔ حلیمہ دا خامندہ دا چلو وہی ویکھ لینے، ہن آیا خالی تے نہیں جانا۔ حلیمہ آئیاں جگاں دے پیر نو ویکھیا تے ویکھدیاں ہی رہ گئیاں، آندیاں نے میری آنکھ نے ایڈا سونا آج تک ویکھیا ہی نہیں۔ سردار عبد المطلب آندہ میری آنکھ نے ایڈا سونا نہیں ویکھیا، آمنہ آندی ہے میری آنکھ نے بھی نہیں ویکھیا، آواز آندی ہے تساں ویکھنا کتھوں سی، میں ہی ہو جیا سونا کائنات چ بنایا ہی کوئی نہیں۔ حلیمہ لے کے جدو ٹرن لگی ہے تے بی بی آمنہ دیا نے جدوں سونے نو لے کے حلیمہ ٹری، دل تے ہاتھ رکھ کے سونے دی ماخ دیئے، نی حلیمہ تو لے جائی میرے لال نو، ایک پل دی پل میں نو کھڑا لین دے، ایدے ہاسے دا بدلا اتارن لئی، ہار ہنجوان دا میں نو بنا لین دے، نی حلیمہ تو آؤ دی تے جان دی روی، منو سونے دا مکڑا وخان دی روی۔ اللہ جنہیں آئے نے اونڈے نے نہ سارے انو قیامت نو نبی دا ساتھ دے جیڑی بستی چاکا چاندے نے، طائف تو 90 کلومیٹر اگے بستی ہے بنو سات، اتھے میں تقریر کر کے آیا۔ آقا گئے الرحیق چ لکھیا سیرت دیاں کتاباں، پوری بستی دے اندر قید پیا، کسے دی بکری دے تھنا چو دودھ لب دائی نہیں، اور لاہوریو حلیمہ دیاں بکریاں دے تھنا چو دودھ موک دائی نہیں۔ یہ میرے نبی دی ذات رحمت، پیغمبر دے وجود دی برکت ہے۔ پہلا پوائنٹ کی سی کہ نبی دا وجود رحمت ہے۔ چراغا جتھے حلیمہ دا چرواہا جاندہ اتھے بکریاں چار کیا ہو، آئے پھر نہیں، پھر کسے دی بکری دے تھنا جو دودھ نہیں لبدا، حلیمہ دے کرو دودھ مکدا نہیں، فرمایا بنو سعد والے ہو، گل چراغا دی نہیں، گل تے اس یتیم مکہ دی ہے جنہوں حلیمہ مکے چو لے کے آئی ہے۔ آیا مزمل آیا مدثر تو آیا یاسین آیا، دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا، سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا، رب کلیا نور مبین آیا، وہ ایک قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا۔ اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی ہے پیغمبران تو، زمین والے دی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبران تو، جدی ملے نہ مثال جاگے اندر کوئی نکل ویکھے بھار اندرا تو، حسین ہو برسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبرا تو۔ وہ کائنات چیسا ہی ہر وکھاؤ تے صحیح۔ آقا جو آنو ہے مکہ چھڑ کے مدینے جا رہے ہیں، ابو بکر نال، ابو بکر دے دو غلام عبداللہ بن عریقت عامر بن فہراوی نال، رستے جو کلی آئی، ابو بکر بھوک بڑی لگی ہے پیاس بھی لگی ہے، کلی جو ویکھا کوئی بندہ ہے، ابو بکر گئے تو ویکھا ایک بڑھری جی ماں ہے جدا نام ہے ام معبد، ہائے ہائے اماں کچھ چیز کھان واسطے ہے؟ ماں ویکھ کے آندھی ہے جدن دی پیدا ہوئیاں آج تک میری آنکھ نے ایڈے سونے چہرے ویکھے ہی نہیں۔
وہ کائنات ہی یار ایسا سونا لیا ہوتے صحیح اور پیغمبر نو کول بٹھا کے بیعت غیراں دی کر دے ہو پیغمبر کول نے بیعت دوسرے دی بیعت کدوں کری دیئے کہ پہلا پیر چھوٹا ہے جنہوں پھڑ لگا ہے وٹا ہے پہلا پیر کچھ ہے جنہوں ہون لگا پھڑنے سونے ہائے اتو آواز ہوں دیئے میرے محبوب نو چھڑ کے لامے کیوں جانا ہے اتنا اچھا بھی کوئی نہیں بنایا اتنا سونا بھی کوئی نہیں بنایا وہ دنیا جو ہے تو یار سانو بخا دے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ آقا میری آنکھ نے ایڈا سونا نہیں دیکھیا کسے ماں دی کوکھ نے جنیا نہیں ہر برائی تو مبرہ منزہ مطاہر پیدا کی تھے حسان آندے نے سونے ایویں معلوم ہوندا ہی رب دے سامنے کھڑے سو رب نو کہندے جاندے سو رب تھانو بنادا جاندا سی حسن یوسف دم عیسیٰ ید بیزداری آنچے خوبہ ہما دار کہ تو تنہا داری ہائے ہائے یا صاحب الجمال یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن السنا کما کان حقہ بعد از خدا بزرگ بستوئی قصہ مختصر مائے بچے جنتی ہیں ایسے خال خال چشم فلک میں زمین تی ترتی تے اتنا خوب رو حسن و جمال تا پیکر حسن و جمال تا مرکہ مجسمہ ہائے آسمان دی آنکھ نے بھی نہیں دیکھیا زمین دی آنکھ نے بھی نہیں دیکھیا لوگو اتنا سونا چھڑ کے کوجیاں مگر کیوں نستے پوری کائنات دے حسین کٹھے کر لو اور میرے پیغمبر دا مقابلہ تے دور دی گل ہے نبی دے بلال دے حسن دا مقابلہ بھی نہیں کر سکتے تو یہ نہ بناوٹی لوگاں نہیں گل کرتے وہ کائنات ایسا لے آؤتے صحیح کوئی وکھاؤتے صحیح صرف سپیکر کھول کے کہنا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال میں کیا سان نے کیا ہی ماں دی کوکھ نے جنیا نہیں وہ ماں جم پئی ہے جنہیں ہون جان لیا تے نالے جرا کول ہوئے انہوں لبن دی لوڑ نہیں کیسی بات ہے لب کے لیا اہل حدیث نے کیا اللہ سر دا مالک تو ہے دل دا مالک مصطفیٰ ہے سر جھکے گا اللہ تیرے آستانے تے جھکے گا دل تڑپے گا تیرے محمد دی محبت سے تڑپے گا اہل حدیث کا دل ہی بڑا چھوٹا جائے یہ دے اندر نبی تو علاوہ تجھا ہوں ہی نہیں کریے کی وہ بول دے نہیں وہ آ سکتے ہائے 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 تو کیا لب کے لیا آواں آسا گیا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سورین دیتی ارا پرا جان دی جگ تے تم پہ گئی نبی سلطان دی اماں کو کھانوا سے چیز ہے پتر نہیں فرمایا جنہ راواں تو ننگ کے آئے ہو نہ راواں تو میں قربان جاواں جدن دی پیدا ہوئیاں ہی ہو جے خوبرو چہرے میں نہیں ویکھے تے پتر ہے میری کلی ہے تے ٹھہرو میرا خامد چراغا چ بکریاں چارن کیا ہے وہ آئے گا دودھ چو چو کے رجا رجا کے پیاواں آقا فرماندے نے اماں ساڑیاں واٹاں بڑیاں لمیاں پینڈے ڈونگے اے جڑی نکر چ بکری بچی ہے دودھ نہیں دیتی فرمایا پترے تے کئیاں سالاں دی بیمار ہے یہ تو اٹھ نہیں سکتی بیمار ہے اماں اگر کہیں نہیں ہے تو تجربہ کر کے ویکھ لئیے ہائے ہائے اماں نے میرے محبوب دے چہرے وال دیکھیا ہائے پترو میں کہیں نہیں ہے بیمار ہے تسی آندے ہو تجربہ کر کے پر ماں نو کی پتا سی کون آیا ہے یہ وہ آیا ہے جدے نال رحمتہ 24 گھنٹے نال رہندیاں نے قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں
جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک، وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا۔ کوئی ایسا یار لے آؤ تے صحیح، بولیے اما تجربہ کر کے ویکھ لئیے۔ آندھی تھوڑا چہرہ وینیا قربان جان نو جی کردا، تھوڑیاں گلاں سننیاں پریشان ہون نو جی کردا۔ اچھا نہیں مردے تے جاؤ تجربہ کر لو۔ صدیق نے نبی ول ویکھیا، نبی نے صدیق ول ویکھیا، آقا مسکرائے، ہائے ہائے ہائے، بسم اللہ پڑھ کے بکری دے تھنا نو ہاتھی لایا، اور لاہوریوں ایویں معلوم ہوندا سی یہ بکری مدتا تو اس مسافر دا انتظار کر رہی ہے۔ اور بریلوی بھائیو بناوٹی کسے نہ سنایا کرو، پیغمبر دی شان اور سیرت سننی ہے، اہل حدیث کو نہ سنو۔ اہل حدیث منبر تے محراب چ مصلی تے اسٹیج کوئی دنیا دے کسے پیر دی کہانی نہیں سنائے گا، اہل حدیث سنائے گا، نبی دی سیرت سنائے گا، پیغمبر دی صورت سنائے گا۔ کائنات دے اندر ساڈا ہے یہ کہ وہ جدہ ایک کو انہیں ایک دی تعریف کرنی ہے، تھوڑے بڑے نے اودی بیعت، صرف فرق ہے تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا، میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا۔ ساڑیاں نگاہاں چور کوئی چاچ دا ہی نہیں۔ میرے علامہ شہید منو کہنے والے یاد آئے، فرماندے نے ایک نوجوان لڑکی دے پیچھے لڑکا لگ گیا، انہوں نے کہا تینوں کیوں؟ انہوں نے کہا عشق ہو گیا، انہوں نے کہا واقعی؟ انہوں نے کہا واقعی؟ انہوں نے کہا تیرے مگر میرے تو سونی ایک میری پہن نہیں آن رہی۔ لڑکے نے پلٹ کے پیچھے ویکھا، انہیں پچھو تاؤں جی تھی، کہنے لگی دعوے میرنا کرنا پلٹ کے پچھو میں نے، دعوے عشق دے نبی نا پلٹ کے امتی دے چہرے تے۔ اہل حدیث نے کہا اللہ سانو نگاہ نہیں چاہی دی جیڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور دی تلاش سے نکلے، خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد۔ سانو کسی دی ضرورت نہیں، سانو وہ نگاہ ہی نہیں چاہی دی جڑی نبی دے چہرے تو پلٹ کے کسی اور دی تلاش سے نکلے، سانو وہ زبان نہیں چاہی دی جڑی پیغمبر دی تعریف تو بعد کسی امتی دی تعریف کرے۔ ہائے ہائے میرے بھائیو، نبی علیہ السلام نے ہاتھی لایا، تھن دو اماں کو برتن ہے، ماں چھوٹی جی گلاسی لے کے آئی، کھچیا کچیا کو تار نکلی آئے، گلاسی بھی پڑ گئی، پتیلی پڑ گئی، جگ پڑ گیا، وہ جنگل بھی آبان ہے، کیڑی سٹیل دی دکان ہے۔ میرے پیغمبر نے آپ بھی پیتا ہے، ابو بکر نو پہ آیا ہے، عامر بن فحیرہ نو پہ آیا ہے، عبداللہ بن عریقت نو پہ آیا ہے، تے ماں نو بھی پہ آیا ہے، لاہوریو برتن بھی پرے نے تے پیٹ بھی پرے نے تے بکری دے تھان بھی، اور کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی، رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی، ام معبد نام بتاول سی مسکین نمانی، کار دے اندر بکری پنی لاگر در در جانی۔ آقا فرماندے نے اماں ہے کچھ کھاون پیون کارن تے چیز تیرے گھر کائی، صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی، اماں چوندی جا جاؤ چولو چھڑ کے تنگی فاقے سارے تے برکت شابرارا، سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نہیں سال 18، وما ارسلناک
इल्ला रहमतल लिल आलमीन। नबी दा वजूद रहमत, नबी दा वजूद। मेरे पैगंबर ने पेड़ ते एक पत्थर बन्निया, सहाबा ने मेरे आका ने 2 बन्ने ने, सहाबा ने एक बन्निया। 1700 दा लश्कर जा रहा है, रस्ते सहाबा नडाल होके डिग पे। कोई किस्सा कहानी नहीं। सुनन तिरमिज़ी के अंदर रिवायत मौजूद है, सीरत नबी के अंदर सैयद सुलेमान नदवी रहमहुल्लाह ने आंदी है। सहाबा नडाल होके डिग पे। आका फरमाते ने, और सहाबियों को चीज खान पीन वास्ते है किसी को? अबू हुरैरा कहते ने, सोनिया है मेरा सुक्का मशकीज़ है, ये चंद खजूरा ने। आका फरमाते ने, अबू हुरैरा इस मशकीज़े नूं झाड़ना, झाड़िया जांदा है, विचों 21 खजूरा निकलदियां ने। खजूरा 21 ने, खान वाले 1700 ने। ये नहीं आखिया भुख मैनू ज्यादा लगी है, इधर लियाओ मैं खावा। अजकल दे पीर खान वाली सब तो अगे, लड़न वाली पिछले कमरे च। जे कोई बच गया तो तबर्रक ही है, लेकिन मेरा पीर खान वाली सब तो पीछे। जदों मैदाने जिहाद च जांदे नबी दी सवारी सब तो अगे, जदों फतह हो जाती नबी दी सवारी सब तो पीछे। अल्लाह, केड़े वेले मैनू एक रवायत हो रही है, दुध का प्याला सिर्फ नबी दे घर आया, एदा पता भी महबूब नूं ही है। आका चाहते थे आराम नाल घर पी लेंगे, पीता नहीं। मसे नबी चाहे सहाबे सुफा नूं वेखिया, कई दिनों के भुखे। अबू हुरैरा ने भुख मैनू भी बड़ी लगी, दुध का प्याला मंगवाया, फरमाया अबू हुरैरा सारियां नूं पिया। आप नहीं किया कि मैं पी ला, नहीं, पहले सारियां नूं पिया। अबू हुरैरा ने भुख मैनू सी, लेकिन ध्यान मेरा प्याले च। मैं क्या सारे 70 ने, ये तो पहले बंदे ही मुकाई छड़ने। आंदे ने एक ने पीता, दूजे ने पीता, तीसरे ने पीता। और फिर मजे की बात है, जिस जगह ते पहले ने मुंह ला के पीता है, उस जगह ते 17 ने मुंह ला के पीता है। जिथे 17 ने मुंह ला के पीता, उत्थे अबू हुरैरा ने मुंह ला के पीता है। लाहौरिया जिथे 17 ने मुंह ला के पीता है, उसी जगह ते मुंह ला के आमीना दे लाल ने पीता है। मेरे नबी मुरीदां दा जूठा खांदे। अजकल तो पीर दी तो मंजी वखरी, कमरा वखरा, बर्तन वखरे, छाबा वखरा, कौली वखरी। तुहानूं पता बर्तन जिन्हां दे अलग हुंदे, लेकिन नहीं। आका फरमाते ने अबू हुरैरा जी यार इत्थे दस्तरखान विछा। मेरे नबी ने 21 खजूरा मुठ च लईयां, बिस्मिल्लाह पढ़ के उत्ते रख दित्तियां। फरमाया अबू हुरैरा 10-10 बंदे बुलाई जा, खजूरा खुआई जा। सानू आदे हो इस पीर नूं छड्डिए, बोलो जिदा जोड़ भी कोई नहीं, जिदा तोड़ भी कोई नहीं। बोलो जोड़ है, वो बोलते नहीं अजे, तोड़ है नहीं। अबू हुरैरा दिन में 1700 की लैन वाल वेखा तो 21 खजूरां वाल वेखा, कई दिनों के भुखे। मैं कहा भी 10 बंदे आओ, 10 आए। अबू हुरैरा दिन मैं गुमान करना था कि 2-2 इन्हों आउण गया, एक मैं लला। हाय हाय 10 बंदे आए, खजूरा खांदे रहे, खा खा के रज गए। 10 गए, 20 गए, 30 गए, 40 गए, 1000 बंदा भुगत गया। खजूरा मुकड़ियां एक पासे, कपड़े चो छाला मार मार के बाहर पईयां डिगदियां ने। 1700 खा गया, खजूरा मुकियां भी नहीं ते सुकियां भी नहीं, बदियां खजूरा। ते अबू हुरैरा ने इधर मेरे वाल वेखो एवें हाथ रख लिया। अल्लाह दे रसूल जड़ियां वध गईयां ने मैं ले लवां, मैं रख ला। आका फरमांदे ने अपनियां 21 कढ लै।
ابو ہریرہ آندے نے لوانگا 21 برکت دی دعا تسی کر دے ہو. ابو ہریرہ فرماندے نے 21 کھجوراں آقا نے مٹھ چلائیاں. میرے نبی نے نگاہ اٹھائیے, اٹھی تو دعا بن گئی, جھکی تو حیا بن گئی, ترشی ہوئی تو ادا بن گئی, مڑی تو قضا بن گئی. اللہ انہاں چ برکت پا دے. ابو ہریرہ اپنا توشہ دان لے آنا. میرے نبی نے کھجوراں توشہ دان دے وچ پا دیتیاں. ابو ہریرہ انہوں موندا نہ کری, وچوں ہی کڈ کڈ کے کھاندا رہی. ابو ہریرہ فرماندے میں اے توشہ دان میرے کو 27 سال رہندا ہے, میں دے وچوں کھجوراں کڈ کڈ کے کھاندا رہا. سیرت النبی چ سید سلیمان ندوی لکھ دے نے 50 وسق ابو ہریرہ آندے نے میں کھجوراں اے دے وچوں کڈ کے 50 وسق کنیاں نے 200 من کھجور اس توشہ دان چوں کڈ کے میں رب دے راج دتیاں کھجوراں پھر بھی نہیں مکیاں. نبی دا وجود لو دے صحیح, نبی دا وجود رحمت ہے. جابر نے کیا نا, اللہ رسول تھوڑی دعوت ہے میرے گھر, تو نال سپاہی لایا جے, آپ آ جائے. کھندق دے کنارے تے آقا کھلوتے نے, یہ کھندق کھودن ڈے کئیاں دنہ دے پکھے پیٹ نال لگے نا. آقا نے نہیں فرمایا میں چپ کر کے جا کے آپ ہی کھا لینا, یا 2 سپاہی نال لے جائے سیابی. آقا فرماندے نے بھائی 1200-1300 جا بازو شہبازو تھوڑے لنچ دا بندوبست ہو گیا. حضرت جابر آندے نے میں پریشان ہو گیا. میں کہا بھی 2 سیر تے آٹا ہے تو 2-3 کلو دا لے لیا چھوٹا جائے بچہ, یہ 1300 دا لشکر. فرمایا جابر میرے اون تک ہانڈی چولے تو لانی بھی نہیں تے آٹا گن کے پکانا بھی نہیں. ٹھیک ہے اللہ رسول, پر پریشانی نہ گئی. کار گئے, بیوی نے ویکھیا خاوند دا چہرہ پریشان ہے. سمجھدار بیویاں سمجھ جاندیاں نے, خاوند دے چہرے نو پڑھ کے ہی کہہ دیندیاں نے میرا خاوند پریشان ہے. یا حضرت علی کتھوں تشریف لے آئے, خیر تے ہے جابر پریشان. نبی نے دعوت قبول نہیں کی تھی, دعوت تے قبول کی تھی, تو پھر پریشانی کس چیز تھی. ہندہ اللہ والی ایسا دعوت نبی نو دیتی ہے تے نبی نے دعوت 1300 دے لشکر نو دے شڑی ہے. یہ تھے ان بی بی کا موندی ہے, بیویاں دے سر تے ڈیرے چل دے رہے. چودھری بند ہے بندہ دے بیوی دے سر تے بند ہے. بیوی مہمان نواز ہوئے, بیوی خاندانی ہوئے, جنہوں پرواہی کوئی نہیں. 3 بجے بھی سو رات دے 3 بجے بھی کہا رہا ہو تازہ روٹی ملے, وہ بیوی خاندانی ہے. کار 4 کپ دا سنا جائے 6 کپ چاہے تو جے 4 دا جائے گو آئے پہ تھے بوریاں چوئیاں نہیں, چوری دے لگا گیا, یہ چوری دے پلے کی رہ گیا. اللہ میری وائف جڑی فوت ہوئی ہے نا بیوی, اتنی مہمان نواز, اتنی مہمان نواز. اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. ہر جمعے 25 تو 30 بندے میرے گھر کھانا کھانا. جمعہ پڑھائی دا پہلے مرکز بیت المامور چ, اس تو بعد کھانا بھی جڑے دوست دوروں آئے ہوندے نے انہوں نے کھانا بھی کھوانا. پہلو روحانی غذا, بعد جسمانی غذا. لیکن اس اللہ دی ولیہ جب تک زندہ رہی ہے میرا دسترخوان چلدا رہا. جدا دسترخوان وسیع ہوئے اللہ دے رزق چ کدی کمی نہیں ہون دیندا. میرے بھائیو پتہ ہی نہیں اللہ غیب دے خزانیاں جو کتھوں کتھوں دئی جاندے. اور پھر مہمان نوازی تے اللہ دی پسندیدہ عمل ہے نا. نبی دے گھر مہمان آیا, کون ہے جڑا روٹی کھوائے گا؟ اللہ رسول میں حضرت طلحہ انصاری کر گئے, مہمان لے گئے. جڑی روٹی اپنی سی ہوئی جڑی آپ کھانی سی. بیوی نو کہا بھئی اللہ والی ہے نبی دا مہمان آیا. فرمایا جی وہ کھانا روٹی دے تھوڑے واسطے ہی اور تے روٹی نہیں. پھر میں ایویں کرنی ہے تسی روٹی مہمان اگے رکھو, میں پلہ مار کے دیوا گل کر دیاں گی, تسی اونجی منہ ہلاندے رہا جے نبی دا مہمان روٹی کھا لے گا آسمان تے رب راضی ہو جائے گا. سمجھدار بیبیاں کدی پریشان نہیں ہوتی. ہادیہ نے مہمان اللہ دی رحمت بن کے آیا.
اور نبی ابراہیم علیہ السلام نے فرشتے ہی آئے تے پورا بچھڑا ہی ذبح کر دیتا، پن کے تل کے رکھیا، انہاں نہیں کھادا، وہ نوری سن، لیکن ابراہیم نے تے اپنا حق ادا کی تھا۔ ابراہیم کھانے ہی نہیں سن کھاندے جب تک مہمان نہیں سی ملتا، دیوا کھل کی تھا، نبی دے مہمان نے روٹی کھا دی، آسمان تو جبریل آیا، جبریل مسکرا رہے ہیں، فرمایا میں نہیں مسکرا رہا، رشتہ رب بھی مسکرا رہا، رشتہ رب مسکرا رہا۔ وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، رشتہ رب مسکرا کے کہہ رہے ہیں کہ سونیا تیرے انہاں دعا جیاں دی رب نو ادا نہیں پسند آئی ہے، انہاں دی مہمان نوازی نو اج میں اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے، قیامت تک لوگ قرآن پڑھتے رہیں گے، طلحہ انصاری دی ضیافت دے تذکرے کرتے رہیں گے۔ انہاں دی ادا تے رب بھی مسکرائے، مہمان نواز بنو، بیبیوں مہمان نوازی کرو اگر چاندی ہو اپنے رزق سے اضافہ ہوئے۔ اللہ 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 اللہ، جابر پریشان نہ ہو، اسی دعوت نبی نو دیتی ہے، نبی نے دعوت اگو 1200-1300 دے لشکر نو دیتی ہے، نبی جانے نبی دا خدا جانے، تینوں پریشانی کا دی، واہ نبی دی صحابیات جتھے لیٹیاں ہو اللہ تھوڑے قبرہ تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے، اور بیوی ہوئی ہوندی ہے جڑی خامد نو پریشان نہ ہوندے، جڑی خامد نو ٹینشن دا شکار بنیے یا خامد نو 24 گھنٹے پریشانی دے، کھاندی پیندی بھی روئے، اور جس عورت تے جدا خامد ناراض ہے عرش تے دا رب ناراض ہے، اللہ بھی اس عورت دی عبادت قبول نہیں کردا جس عورت تے دا خامد ناراض ہے۔ فرمایا جڑی عورت دنیا تو فوت ہو گئی ہے او دا خامد دی قبر دے کنارے تے کھلو کے کہہ دی اللہ میں دے تے راضی ہاں، اللہ کہیں دے میرے فرشتوں اس میری بندی نو ڈائریکٹ میری جنت چ داخل کر دے ہو۔ نبی علیہ السلام آئے، 1300 دا لشکر نال ہے، تھوڑا جہا ہانڈی جی تھکیا ہے، تھوڑا جہا لب آٹے چ پایا ہے، اے لب ابو بکر دی ایڑی تے لگدا ہے تے زہر ختم ہو جاندا ہے، اے لب عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگدا ہے تے پنڈلی جڑ جاندی ہے، اے لب جیڑا ہے میرے بھائی علی دی اکھ تے لگدا ہے، اکھاں ٹھیک ہو جاندیاں نے۔ فرمایا لوگو علی دی اکھ تے کیوں لایا ہے، ابو بکر دی اڈی تے کیوں لایا ہے؟ آندہ جڑا فرق اکھ تے اڈی دا کوئی شان علی تے صدیق دا، میں کہا نہیں، اب آقا علی حکمت وے علی میں تیریاں اکھاں تے لب لا کے ٹر چلے ہاں، ابو بکر دیاں ایڑیاں تے لا کے ٹر چلے ہاں، علی اپنی آنکھاں نہ ابو بکر دے پیران وال ویندا جائی، جو صدیق کردا جائے تو بھی کردا جائی۔ میرے نبی نے لب ہانڈی کنالی چپایا، فرمایا جابر روٹیاں پکائی جا، سالن ورتائی جا، سارے لشکر نو کھوائی جا۔ جابر آندے نے 1300 دا لشکر کھا گیا، روٹی بھی نہیں مکی تے بوٹی بھی نہیں مکی۔ ایک مولوی آندہ ہی اتے کول پڑھنے تھانو پیڑ پہندی ہے، نبی تے ہانڈیاں کنالیاں ہی تھکن رہے نے، تو میں کہا تو نبی دی سنت تے عمل کر، تو بھی لوکاں دی ہانڈیاں کنالیاں ہی تھکیا کر، پر تھکن جانا ہی سر لوہے دا لے کے جائی۔ اوے آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلہ سننیاں نی مدنی پیر دیاں، جدی عمر دی قسم خدا کھاوے، او دیاں انگلا چننو چیر دیاں۔ وجہ آسا تو عجب کس گل دا، پتھراں چوں پانی نت چل دا،
पंजा उंगला चो निकलियां पंज नहरा ए उंगला नी मेरे पीर दियां एक लेला ते सवा सिर दाने सी 12-1300 फौजियां खाने सी थुकिया हांडी कनाली विच सोने ने कुखा निकलियां सारे लश्कीर दियां एवं ही आंदे हो हाँ अपने पीरां दा लड़ फड़ के तुर जाना जन्नत मैं लड़ के फड़ना ही उत्थे ते क़यामत नूं सारियां नंगिया होना तू केड़ा लड़ फड़ना है भाई वो बोलते ने वो समझ आउण रही है केड़ा लड़ फड़ना ही सानू भी विखाना आखिरी बात सुन लो मैं बात मुकावा सब तो पहले लिबास इब्राहीम अलैहिस्सलाम नूं पहनाया जाना है दूजे नंबर ते मेरे महबूब नूं पहनाया जाना है लड़ भी मेरे पीर दा हौज भी मेरे पीर दा झंडा भी साडे पीर दा ते सिफारिश भी मेरे पीर ने करनी है नबी दी शफाअत दी वजह तो 4 अरब 90 करोड़ बंदा बगैर हिसाब तो जन्नत च दाखिल हो जाएगा अल्लाह इन्हां दी सब च सानू भी शामिल कर दे उची कह दो आमीन आका फरमांदे ने सारे नबी जवाब दे देंगे ऐ भी शरफ मेरे नबी नूं मिलिया सारे अंबिया मुंह मोड़ लैणगे आखणगे जाओ मुहम्मद दे कोल आका फरमांदे ने मैं अल्लाह दे अरश दे पाए ना सजदे च डिग पवांगा ते मैं 7 दिन ते 8 रातां सजदे च पिया रवांगा ते अल्लाह कहणगे इरफा रासक मेरे महबूब सर उठाओ ना मंगो अज की मंगदे हो तुसी सिफारिशां करी जाओ मैं कबूल करी जावांगा दिन हशर नूं सजदे कर कर के मेरे पीर ने रब नूं मना लैणा दिन हशर नूं सजदे कर कर के मेरे पीर ने रब नूं मना लैणा साडे वर्गे गुनाहगारां नूं मौला घुट के सीने ला लैणा अजे आवाज नहीं आई उची कहो दिन हशर नूं सजदे कर कर के मेरे पीर ने रब नूं मना लैणा साडे वर्गे गुनाहगारां नूं मौला घुट के सीने ला लैणा ते गल सुन लो और जदों कुल नबियां ने ना करनी कल्ले रब दे सजन ने हाँ करनी और जदों कुल नबियां ने ना करनी कल्ले रब दे सजन ने ना करनी उथे सब नबियां मेरे आका नू अपना सरदार बना लैण दिन हशर नू सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लैना ते गल सुन लो चुक चुक के अड्डियां लोकी वेखणगे ए शाना वाला कौन आया चुक चुक के अड्डियां लोकी वेखणगे ए शाना वाला कौन आया जदों सोने ने हमद दे झंडे नू बिस्मिल्ला पढ़ के उठा लेना दिन हशर नू सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना बेशक है जन्नत बहु सोनी पर उस दिन उस ते अरूज होसी बेशक जन्नत है बहु सोनी पर उस दिन उस ते अरूज होसी जिस दिन उस विच मेरे आका ने सने 11 डेरा ला लेना वाखिर दावाना।